انشاءاللہ اشعار اسلام یحییٰ عمیر بہت صرف 5 تو 7 منٹوں تو بعد انشاءاللہ شیر 50 کا خطاب ہو جائے گا۔ شان صحابہ رضوان اللہ مجمعین عنوان تے 2-3 شیر، اور کراچی تو آیا ہے مہمان مولانا علامہ عارف رشید صاحب نے خراج تحسین پیش کے کر کے سلام جاواں گا۔ اچھا ٹھیک ہے ٹھیک ہے اس تو بعد میں دعا کراں گا چول پہاڑاں تے چڑھ دے سیلاب ویکھے، پہاڑاں تے چڑھ دے سیلاب ویکھے، کنڈیاں چے کھل دے گلاب ویکھے، کئی پڑھ دے قرآن و حدیث راتی، پیندے محفلاں وچ کئی شراب ویکھے، من ظلم دی رسی دراز نہیں بندے من ظلم دی رسی دراز نہیں، عجیب جگتے ہندے حساب ویکھے، نہ کر مان جوانی۔ ماشاءاللہ تمام احباب ان کی خدمت بھی کریں، اللہ رب العالمین آپ کے مال کے اندر برکت عطا فرمائے۔ تمام احباب ہر ساتھی جتنا ہو سکے ضرور خدمت کریں۔ نہ کر مان جوانی تے زر تے بندیاں، وچ گلیاں دے رول دے نواب ویکھے، پھر میں کیوں نہ کواں اللہ دے در آؤ، سر سجدے وچ پاؤ، بن عاجز بندے رب دے، رب سوہنے نو مناؤ، اللہ دے در آؤ، اللہ دے گھر آؤ، سر سجدے وچ پاؤ، بن عاجز بندے رب دے، رب سوہنے نو مناؤ، اللہ دے گھر آؤ، سر سجدے وچ پاؤ، اللہ ہی سب دا داتا ہے، فرما گئے سوہنے آقا ہے، کہہ چھڈ محبت نہ سبحان اللہ۔ اللہ ہی سب دا داتا ہے، اے دسیا سوہنے آقا ہے، اس خالق کولو منگو، اس مالک کولو منگو، نہ سنگو نہ شرماؤ، اللہ دے در آؤ، پھر سجدے وچ پاؤ، بن عاجز بندے رب دے، بن عاجز بندے رب دے، رب سوہنے نو مناؤ، اللہ دے در آؤ، پھر سجدے وچ پاؤ، او سندا ہر فریاد میاں کر رب سوہنے نو یاد میاں، او سندا ہر فریاد میاں کر رب سوہنے نو یاد میاں، کر کر کے سجدے غیرانو، او کر کر کے سجدے غیرانو، نہ در در ٹھوکر کھاؤ، اللہ دے در آؤ، اللہ دے گھر آؤ، سر سجدے وچ پاؤ، بن عاجز بندے رب دے، رب سوہنے نو مناؤ، اللہ دے در آؤ، اللہ دے گھر آؤ، شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونا مدنی محمد شان والا، سونا مدنی محمد شان والا، ایک راتی او فلکاں تے جان والا، ساقیے کوثر سردار سونا، بھر بھر کے جام پلان والا، تے وچ اقصا جا پیغمبرانو، امام اعظم امامت کران والا، رب نفسی جدوں آواز آنی،
شافی محشر امت بخشان والا کون شافی محشر کون امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سونے مدنی دی بڑی اچھی شان سرور انبیاء دی کیا شان بڑے افل کا سونا مہمان سونے مدنی دی بڑی اچھی شان سرور انبیاء دی کیا شان چند عربی دا رتبہ خدا جاندا چند عربی دا رتبہ خدا جاندا اور روڑا نو کلمہ پڑھا جاندا چند عربی دا رتبہ خدا جاندا اور روڑا نو کلمہ پڑھا جاندا ہویا نازل رب دا قرآن سونے مدنی دی بڑی اچھی شان سرور انبیاء دی کیا شان بڑے افل کا سونا مہمان سونے مدنی دی بڑی اچھی شان سرور انبیاء دی کیا شان پھول کردے سی سونا جو لب کھول دا پھول کردے سی سونا جو لب کھول دا وہ سونے دی زبان چوں سی رب بول دا مومنہ دے دلان دا ایمان اساں پڑھنا درود و سلام سونے مدنی دی بڑی اچھی شان سرور انبیاء دی کیا شان شیر پنجاب صاحب دا پسندیدہ کلام دو جملے میں پیش کیوں نہ کراں تو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے سر فرض اتارے کر تو اس رب نو سجدے کر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے کھلا رب دا پاک دوارا او دا منگتا عالم سارا جیڑا جیڑا عرشا والے سونے رب کو منگن والا ہے ذرا گونج پا کے کہہ چھڈو سبحان اللہ کھلا رب دا پاک دوارا او دا منگتا عالم سارا ہر ایک دا رب سہارا او دے باجن کیتے گزارا ایتھے خالی آمن والے لئی جان دے چولیاں پر پر کے او جو رب سونے در آمن رب دیندا جھولیاں بھر بھر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کولو ڈر ڈر کے جڑا رب دا پڑھ لے پلا او ہوندا نہیں جے کلا جڑا رب دا پڑھ لے پلا او ہوندا نہیں جے کلا او دے نال جے سونا اللہ جدا ڈیرا عرش مولا تمہیں اس تے رکھ تسلا ویرا اس تے رکھ تسلا نی پینے اس تے رکھ تسلا تمہیں اس تے رکھ تسلا جی اس تے توکل کر کر کے جی اس تے توکل کر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کولو ڈر ڈر کے من اللہ دا تو کہنا تو صدا نہیں ایتھے بہنا من اللہ دا تو کہنا تو صدا نہیں ایتھے بہنا نہ رعایت نہ کوئی رہنا جو بنیا ہے آخر ٹہنا تینوں ایک دن چلنا پینا ایتھوں ایک دن چلنا پینا تو بیٹھ تیاری کر کے تو بیٹھ تیاری کر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کولو ڈر ڈر کے رے نبی بھی رب تو ڈر دے او سر سجدے وچ دھر دے رے نبی بھی رب تو ڈر دے او سر سجدے وچ دھر دے ہر مشکل دے اندر او سوال نہیں رب دے در دے ہر ویلے رب
رب رب رب کر دے ہر ویلے رب رب کر دے ہر ویلے رب رب کر دے کیتے صبروں نہ دکھ جر جر کے او کیتے صبروں نہ دکھ جر جر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر کے شان صحابہ کرام رضوان اللہ مجمعین پہلا یار غار بڑی شان والا کرے صدیق تے نبی مان سونا جدے اگے لگ شیطان دوڑے دوجا عمر جرار جوان سونا دو وار جو بنیا داماد نبی دا تیجا ذنو رین عثمان سونا چوتھا شیر خدا علی المرتضی جیڑا جتیا ہر ہر میدان سونا گونج پا کے نکت بڑے کہہ چھڑو سبحان اللہ مسجد اللہ اکبر مدرسہ ختم نبوت دے اندر صحابہ اکرام دی صداواں دی شان کیوں نہ گونجاوے پھر میں کیوں نہ کماں صحابہ دے دل وچوں نقشے نے جان دے صحابہ دے دل وچوں نقشے نے جان دے دیوانے صحابہ دے جنت نو جان دے جڑے جڑے طلبگار جنت دے بولو سبحان اللہ صحابہ دے دل وچوں نقشے نے جان دے دیوانے صحابہ دے جنت نو جان دے بے ادب اونا دے گستاخ اونا دے بخشے نے جان دے دیوانے صحابہ دے جنت نو جان دے دیوانے صحابہ دے جنت نو جان دے صحابہ دا دنیا تے رتبہ بولاندے صحابہ دا دنیا تے رتبہ بولاندے صحابہ دا کردار رب نو پسندے صحابہ دا کردار رب نو پسندے مسلے تے راتاں نو اتھروں بہاندے او دن رات رب کولوں جنت سی چاندے صحابہ دے دل وچوں نقشے نہیں جاندے دیوانے صحابہ دے جنت نو جاندے محبت نبی نال انج دی او کر گئے محبت نبی سونے نال او انج دین کر گئے سنہری حروفانہ تاریخ پر گئے سنہری حروفانہ تاریخ پر گئے توجہ طلب جملہ میں پیش کرن والا وضو قطر گردے او پج پج اٹھان دے وضو قطر گردے او پج پج اٹھان دے صحابہ دے دل وچوں نقشے نہیں جان دے دیوانے صحابہ دے دیوانے صحابہ دے جنت نو جان دے او آون میدانہ چ سالار بن کے او آون میدانہ چ سالار بن کے یقینی فتح دا او آثار بن کے یقینی فتح دا او آثار بن کے محمد دا دیدار کر مسکران دے محمد دا دیدار کر مسکران دے دیوانے صحابہ دے جنت نو جان دے صحابہ دے دل وچوں نقشے نہیں جان دے میں کراچی تو آن والے مہمان عظیم شخصیت علامہ عارف رشید مسعود صاحب نو خراج تحسین پیش کراتے شیر پنجاب صاحب حافظہ اللہ تعالیٰ دا بڑا عالمانہ فاضلانہ خطاب ہونے والا علامہ عارف رشید دا بیان سونے کے ایمان تازہ ہندائے قرآن سونے کے علامہ عارف رشید دا بیان سونے کے ایمان تازہ ہندائے قرآن سونے کے مولانا عارف رشید مسعود دا بیان سونے کے رب شان رب رحمان عظمت نبی سلطان شان صحابہ
مسعود صاحب اللہ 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 صرف 2-3 اشعار تے میرا سلام ہے علامہ عارف رشید دا بیان سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے عارف رشید دا بیان سن کے اللہ تے رسول دیاں گلاں سانو دسدا مکے دے مدینے دیاں تانگاں جے رکھدا رب تے رسول دیاں گلاں سانو دسدا مکے تے مدینے دیاں تانگاں جے رکھدا مکے تے مدینے دیاں تانگاں جے رکھدا ارکان دین اسلام سن کے ارکان دین اسلام سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے علامہ عارف رشید دا بیان سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے عارف رشید مسعود دا بیان سن کے ویکھو ویس کوٹ اینک جنا کیپ سجدی ویس کوٹ اینک جنا کیپ سجدی صورت آواز علامہ ضیاء اللہ شاہ ورگی لگ دی ویس کوٹ اینک جنا کیپ سجدی آواز بھی ضیاء اللہ شاہ وانگو لگ دی آواز بھی علامہ ضیاء اللہ شاہ بخاری ورگی لگ دی توحید و سنت تے شان صحابہ اکرام سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے علامہ عارف رشید دا بیان سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے مولانا عارف رشید مسعود دا بیان سن کے آخری شعر تے میرا کلام ہے مولانا اویس آج صاحب توجہ رکھو تو میں کوانا مولانا نواز آج صاحب نے اے جلسہ کرایا ہے قرآن و سنت دیتی محبت لے کے ہر پروانہ آیا ہے کہہ چھڑو سبحان اللہ مولانا نواز آج نے جلسہ کرایا ہے دوروں دوروں چل ہر پروانہ آیا ہے دوروں دوروں چل ہر قرآن و سنت دا پروانہ آیا ہے سن کے دین اسلام دی محبت دین اسلام دا بیان سن کے خوش ہوندا ہر مسلمان سن کے علامہ عارف رشید دا بیان سن کے خوش ہوندا ہر مسلمان سن کے علامہ عارف رشید دا بیان سن کے ایمان تازہ ہوندا ہے قرآن سن کے علامہ عارف رشید دا بیان سن کے السلام علیکم مولانا ویس ساجد صاحب دی فرمائش ہے کہ شیر پنجاب صاحب دے بارے بھی خراج تحسین 2 جملے پیش کیتے جان مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے کریا کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایہ ہے کریا کریا نگر نگر قرآن حدیث سنایا ہے رات تے دن اے دین دی خاطر وچ سفران دے رہندا اے سلطان الوائے زینت شیر پنجاب اس نو ہر کوئی کہندا اے رب سچے دا خاص کرم تے رب سونے دا خاص کرم تے اس دی رحمت دا سایہ اے 45 سال تو نگر نگر قرآن حدیث سنایا اے مولانا منظور پیارا خدمت جتنی بھی کوئی کردا پھر بھی ہسدا آندا اے خدمت جتنی بھی کوئی کردا پھر بھی ہسدا آندا اے سفر جہازاں والا
پھر بھی رب کئی تھاں کراؤندا اے گلاب دے وانگوں کھلدا چہرہ گلاب دے وانگوں کھلدا چہرہ ہر تھاں مسکرایا اے 45 سال تو کریا کلمہ حق سنایا اے مولانا منظور پیارا آخری شیر تے میرا سلام ہے شیر پاکستان جرنیل اہل حدیث مولانا منظور صاحب دے بارے کریا نگر بچے نو پتا میں کیوں نہ ترجمانی کراں شعر دے اندر ہے مکے مدینے شارجہ یا پھر کسے بھی ملک اے جاندا اے اوتھے بھی پروانہ جے کوئی درس قرآن کراندا اے عرب دی دھرتی شارجہ یا پھر کسے بھی ملک اے جاندا اے اوتے بھی پروانہ جے کوئی درس قرآن کراندا اے اکاؤنٹ نمبر نہ بنگلہ کوٹھی اکاؤنٹ نمبر نہ بینک بیلنس نہ کدی کو ریٹ مکایا اے اہل حدیثاں نال ہمیشہ رشتہ انج نبھایا اے شرک و بدعت نو پالل کارا ہر میدان ہرایا اے مولانا منظور پیارا ساڈے مسلک دا سرمایا اے 45 سال تو کریا نگر ہر کریا قرآن حدیث سنایا اے مولانا منظور پیارا